سیف الملوک دے باپ عاصم بادشاہ نوں دانا وزیر دے دلاسے، وزیر سیف الملوک دے پیو نوں دلاسے کس طرح دیندا ہے، میاں محمد بخش عارف کھڑی رحمۃ اللہ علیہ لکھدے نیں۔ ہو عاصم شاہ بیٹے دے غم تھی تنگی کرے گھنیری، پیو سعد دا سال ادا نہ مڑ مڑ دے دلیری، پیو سعد دا نہ سالیا مڑ مڑ دے دلیری۔ شاہ نہ کر خفگی بہتی، لکھیا لیکھ اول دا، جو فرزنداں دے پا ہونا کسے طرح نہیں ٹلدا، جو فرزنداں دے پا ہونا تے کسے طرح نہیں ٹلدا۔ بیٹے ساڈے بندے رب دے ساتھوں اس پیارے، انا للعبد ارحم آپ من ابویا پکارے، انا للعبد ارحم آپ من ابویا پکارے۔ اوسے پیدا کیتے بیٹے، اوہ پالن ہارا، گھر وچ اس تھی سوکھے رکھسیں، ہیں توں کون وچارا؟ گھر وچ اس تھی سوکھے رکھسیں، ہیں توں کون وچارا؟ جے کر نیک اولاد ہوئے گی، رب ولوں پھل پاسی، جے بدبخت ہویا تاں کن پیو اس دا غم کھاسی، جے بدبخت ہویا تاں کن پیو اس دا غم کھاسی۔ عاصم شاہ فرزند پیارا رب دے کرے حوالے، روندا گھر نوں آیا لے کے داغ جدائی والے، روندا گھر نوں آیا لے کے داغ جدائی والے۔ تے کرے عبادت رب سچے دی، زاری کر کر رووے۔ بیٹے کارن وچ درگاہے تے نت سوالی ہووے۔ بیٹے کارن وچ درگاہے تے نت سوالی ہووے۔ ہو ربا، پت میرے نوں رکھیں اپنی وچ امانے، نال مراد دلے دی آنی، پھر اساڈے کھانے۔ نال مراد دلے دی آنی، پھر اساڈے کھانے۔ او پردیسی بچہ میرا، جس اندر جند میری، جتھے روے سلامت رکھیں، تے تد بن کوئی نہ ڈھیری۔ جتھے روے سلامت رکھیں، تد بن کوئی نہ ڈھیری۔ سیف ملوکے دے حق اندر کردا نت دعائیں، جس پر ماپے راضی ہون اوہدیاں دور بلائیں۔ جس پر ماپے راضی ہون اوہدیاں دور بلائیں۔ جس قضائے ہونا ہووے لکھی روز ازل دی، جس سو ہون دعائیں والے کسے طرح نہیں ٹلدی۔ جے سو ہون دعائیں والے تے کسے طرح نہیں ٹلدی۔ پر جے ماپے راضی ہو کے کرن دعائیں دل تھیں، فرزندے توں ٹلن بلائیں، بچ نکلے مشکل تھیں۔ فرزندے توں ٹلن بلائیں، بچ نکلے مشکل تھیں۔